الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. اللهم صل على محمد وعلى محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. ہے آکے حکم سارے منو رب دے زندگی دے سانیوں مل لب دے. ہی آکے حکم سارے منو رب دے زندگی دے سانیوں مل لب دے. موتوں بعد پھر تو پچھتاونا نیکیاں کمالو جنہ نال جاونا. دال آکھے دین دی پہچان کر لے موت کھڑی سر تے دھیان کر لے. موتوں بعد پھر تو پچھتاونا نیکیاں کمالو جنہ نال جاونا. اللہ تعالی دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے. بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے. حضرات آج عظیم و شان بے مثال پروگرام محترم جناب فضیلت الشیخ قاری محمد خالد شہزاد صاحب حافظہ اللہ تعالی، محترم بھائی محمد یاسر صاحب، بھائی محمد رضوان صاحب
اہل علاقہ معاونین جن جن بھائیوں نے جو جو محنت محبت کی تھی یہ اللہ پاک اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے. پھر کہہ دیو آمین. اج دا پروگرام ساڈے سبنا واسطے اللہ پاک نجات دا ذریعہ بنائے، قبول فرمائے. علاقہ بھر دے معزز علماء تشریف لے آئے نے، اللہ پاک علماء دا آنا قبول فرمائے. خطیب اسلام حضرت مولانا قاری حکیم احسان الہی صاحب حافظ اللہ تعالی. حکیم صاحب ایتھے میرے کول آ جاؤ، آ جاؤ آ جاؤ، دوائیاں دینیاں نے آپ انشاءاللہ. علماء نو ہی کچھ تے کھوایا کرو. ایتھے بہو حکیم صاحب تشریف لے آئے نے. محترم جناب قاری عبد الرحمان صاحب چھوٹے بھائی نے، ویر نے ماشاءاللہ، وہ بھی تشریف فرما دیں. محترم مولانا اویس مشتاق صاحب حافظ اللہ تعالی، قاری شاہد عمران صاحب، علاقہ بھر دے معزز علماء، اور محترم جناب چاچا جی چودھری محمد ریاض کونسلر صاحب حافظ اللہ تعالی گگو منڈی تو، اور تساں سارے دوست احباب، اللہ پاک سبنا دی حاضری قبول فرمائے. اس پروگرام نو میرے سمیت تمام بھائیاں واسطے اللہ پاک نجات دا ذریعہ بنائے. آمین کو. اندی کو جڑی اب ڈبلنگ آواز کٹ کر کے سادھی آواز کھول. حضرات توجہ میری طرف رہے. قرآن پاک دی جڑی آیت پڑھی ہے اسے حوالے نال چند گزارشات. محترم قاری محمد خالد شہزاد صاحب حافظ اللہ تعالی، انہاں دے رفقا، دوست احباب، معاونین، نمازی، جماعتی، شاگرد، اللہ دی رضا اور رحمت لئی دین دا کم کر رہے نے. انشاءاللہ توحید دا بوٹا ایتھے لگ ہی جانا ہے انشاءاللہ. یہ دین دے کم جڑے یہ رکن والے نہیں، انشاءاللہ یہ قیامت تک ہوندا رہے گا انشاءاللہ. جدو دین دے کم رک گئے تو پھر انشاءاللہ قیامت ہی ہونی ہے. ہاں جی، بہرحال قیامت تک انشاءاللہ یہ سلسلہ جاری رہے گا. وہ خوش قسمت لوگ نے، وہ بھاگاں والے، وہ مبارکباد دے حقدار نے جڑے دین دے کم اندر ایک دوسرے دی معاونت کردے نے، تعاون کردے. نیکی دے کماں دے اندر تعاون کرنا ہے اللہ پاک دا حکم ہے. اللہ پاک قبول فرمائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک بندہ آیا، آ کے آندا سونیو کوئی عمل دسو کہ اللہ پاک راضی ہو جائے، جنت دا داخلہ مل جائے. تھوڑی توجہ ہے؟ تھوڑا تھوڑا میرے قریب آؤ حضرات، سارے بھائی تھوڑا تھوڑا قریب آ جاؤ تاکہ میں گل شروع کران تے جلدی بات ختم کران. قاری صاحب فرما رہے سن کہ پروگرام دے بعد کھانے دا بھی انتظام ہے. بڑی محبت نال اشتہار چھپوائے، محنت کیتی، دعوت دیتی، پھر کھانے دا اہتمام. اللہ پاک راضی ہو جائے. آمین کو. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو بندہ عرض کردا ہے، سنو کوئی عمل دسو کہ رب جنت دے دے وے. کی دے دے وے؟ سانو لوگ پتہ کی اندے نے، مولانا کوئی انج دا وظیفہ دسو، کوئی انج دی بھوک مارو کہ پیسے آئی جان. واہ سرے آن، جیبج بھی نہ مکن، گلے چ بھی نہ مکن، گھرے بھی پیسے، جیبج بھی پیسے، دکان دے بھی پیسے. بس سارے گاہک میری دکان تے آن، دوسرے خزماں دا سر کھان. بس انج دا کوئی بھوک شوک مارو. تے مولانا صاحب ہی اج کل بڑے ماشاءاللہ آندے نے تویز کر کے دینا پینا ہے. اچھا تے مولانا صاحب آندے نے کیڑا تویز چاہیے ہوندا؟ کی مطلب کنے والا چاہیے؟ 1000 والا چاہیے، 5000 والا، 10000 والا، جویں دا گڑ پاؤ گے اونج دا میٹھا ہے. اللہ پاک ایسے فضول کما تو محفوظ فرمائے. روزی رزق دا مالک اللہ پاک ہے. چھلیاں نال، تویزاں نال، ٹونیاں شونیاں نال پیسے نہیں لب دے. رزق دین والا کون ہے؟ گج کے بولو باواں، ذرا چوک کے ذرا جواب دے. جے تویزاں نہ پیسے لبن تے حکمران یہ سارے تویز پائی جان تے پیسے کٹھے کری جان. ضروری مہنگائی کرنی کیوں تایا؟ بول دن وہ کو گل سمجھ آ رہی ہے؟ تویزاں نہ پیسے لبن تے جڑے مولوی نے وہ اپنے کول نہ پیسے کٹھے کری جان. آپ ہی لوگاں کو 1 روپیہ نہ جان دے. تو بہرحال پائی جان کسے نو بہتا کسے نو تھوڑا دین والا کون ہے؟ تے جڑا مقدر اندر لکھے ہے اسے آنے کہیں نے اکثر وہ مل کے رہنا ہے.
کہہ دینے ہیں لیکن عمل والے پاسے نہیں ہوندے. یہ تو گل بڑی مشہور ہے میاں جڑا مقدر لکھیا ہے وہ ملنا ہی ملنا ہے. توجہ میری طرف. انشاءاللہ ایک وقت آئے گا اتھے اللہ پاک دی رحمت نال مسجد بنی ہونی ہے. نمازاں قرآن پاک دی تلاوت بچے جمعے جاری نے. انشاءاللہ رب نے مرکز بھی بنا دینا. کوئی نہ کوئی اللہ والا رب ان دے دل چ گل پائے گا وہ خدا دی قسم مسجد بنا کے جنت اندر اپنی کوٹھیاں تے محل بنا لے گا انشاءاللہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ اللہ پاک دا گھر مسجد دنیا تے بناندا ہے اللہ پاک اوویں دا خوبصورت ہوندا محل تے کوٹھی فل جنہ جنت اندر اللہ پاک ان دی کوٹھی تیار کر دیندا ہے. حضرات مولانا محمد عبداللہ نثار دا نام سنیا جی؟ حافظ اللہ تعالی بابا جی فرمایا کردے نے ایک بندے نے کوٹھی بنائی تے تھلے بھی 15-20 کمرے اتنے بھی 15-20 کمرے تے کہندا جی آؤ جی کوٹھی بکھاواں تانوں. اس کمرے چ لے گیا کلین لگیا ہے بیڈ بنے نے تے شیشے لگے. کہندا جی ادھر ادھر توری پھرے او کہندا بس کر جا. نہیں جی نہیں کھانا تیار ہے بس تانوں کھوانے ہاں اے میری کوٹھی ویکھ لو. کہندا جی اے واش روم تانوں وکھانا. او کہندا کوئی وکھان والی چیز وکھا ہن لیٹرین مینوں وکھانی ہے. نہیں جی نہیں تانوں پتہ ہے علماء پھر مجبور ہو جاندے نے نا نہیں. انہیں باہ پھڑی تے لیٹرین چ لے گیا. کہندا ویکھو کہندا اوتے کھرلی پئی سی. کھرلی سمجھدے ہو نا شہراں تے سمجھانا پیندا تانوں تے پتہ کھرلی کینوں کہندے. تے مولانا عبداللہ نثار صاحب جٹ آدمی نے انہیں کہا اے کھرلی کہنے واسطے رکھی ہے مجھ کتھے کو گاں کو. وہ کہندے نہیں جی نہیں یہ کھرلی نہیں ہے. انہیں کہا کھرلی ہے یہ وچ اسی مجھاں نوں پٹھے پایا کرنے ہاں تے مجھ مجھے غسل خانے چ بندا. وہ کہندے مولانا صاحب یہ کھرلی نہیں. تے مولانا صاحب آندے نے کی ہے پھر آندا لمے پے کے نہانا والا سسٹم ہے اتنے بندہ لما پے کے نہاندا. مولانا صاحب آندے نے یار بہ کے نہائیدا ہے تو چلو ہن جدید دور آ گیا ہے تسی چلو پوارا چھڑ لو کھلو کے نہا لو. نہیں جی مولانا صاحب تانوں نہیں پتہ لمے پے کے نہائیدا. دسو مولانا صاحب کہن یار بہ کے نہانا مسنون. چلو ہن کوئی جواز پوارا لگیا جی کھلو کے نہانا ہے چلو کھلو کے نہا لو. آ لمے پے کے کیویں؟ کہندے جی نہیں تانوں نہیں پتہ تسی پرانے دور دے ایتھے لمے پے کے نہائیدا. باہر آ گئے نے مولانا صاحب آندے نے سارا کوئی میں تیرا ویکھ لیا مینوں دس کنے کو مکان بنائے. جی میرے 5 منڈے سارے دی کوٹھیاں کڑیاں نوں بھی کوٹھیاں بنا کے دتیاں منڈیاں نوں بھی بہت کچھ بنایا زمیناں رقبے. انہیں کو کوئی آخرت واسطے جنت اندر بھی کوٹھی بنائی ہے کہ نہیں؟ آندا جی جنت اندر کوٹھی کیویں؟ انہاں کہ کوئی 5 مرلے دی کوئی 3-4 مرلے دی کوئی چھوٹی جی مسجد اللہ دا گھر کتے بنوایا ہے تاکہ اللہ پاک بدلے اندر جنت اندر تیری کوٹھی تیار کر دے. آندا جی مینوں تے گل ہی نہیں یاد رہی ادھر تو میرا ذہن نہیں آیا. میری بیوی نے کہا سی بھی جننے منڈے علیحدہ کوٹھیاں بنانیاں نے میں تے بیوی دی ہر گل پوریاں کر کے نیاਣیاں دے علیحدہ کوٹھیاں کڑیاں دی علیحدہ کوٹھیاں ہی بناندا رہا. اے تے گل مینوں اج تے کسے سمجھائی نہیں کہ مسجد بنا دیو تے اللہ پاک جنت اندر کوٹھی بنا دے گا. تو مولانا صاحب آندے پھر تیرا کیا فائدہ دولتاں دا؟ خدا دی قسم کوٹھیاں بھی ایتھے زمیناں بھی ایتھے محل بھی ایتھے سب کچھ ایتھے رہ جانا ہے. کیا فائدہ نہ کوٹھیاں بلڈنگاں دا کھرلیاں بنان دا؟ کوئی اللہ دا گھر پاویں 5 مرلیاں چ بنا دے خدا دی قسم بدلے اندر اللہ پاک بہترین تیری کوٹھی جنت اندر تیار کر دے گا. میں گزارش کرنا چاہنا اپنا ہی سارا کچھ ایتھے بنائی جاندی ایتھے رہ جائے گا. کوئی جنت واسطے بھی تیاری کرنی ہے کہ نہیں؟ جس دن پوچھیا جانا ہے میدان معاشر اندر وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ کی کمایا کیویں کمایا کتھے خرچ کیتا خدا را اس دن دی تیاری کرو. غور کرنا توجہ فرمانا. میں عرض کر رہا ہاں ایک آدمی آندا سونےو عمل دسو کہ رب جنت دے دے. آقا فرماندے نے مؤذن بن جا. کی بن جا؟ مؤذن بن جا اذاناں دیا کر. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جتھوں تک مؤذن دی اذان دی آواز جاندی ہے خدا دی قسم اوتھوں دے پتھر اور کینکر قیامت نو اس بندے دے حق اندر اندی گواہی دین گے. مؤذن بندہ جڑا دنیا تے اذان دیندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو قبر جو اٹھایا جائے گا
اذان دیندا ہی اٹھایا جائے گا. مؤذن اذان دین والا حضور فرماندے نے قیامت والے دن عام لوگاں نالوں ان دی گردن اونچی ہونی ہے. کیا مانی؟ دوروں لوگ دیکھ کے پہچان لین گے اے اونچیاں گردناں والے آخری امت دے مؤذن نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا دنیا تے اذان دیندا ہے مؤذن ہے حضرت بلال دی قیادت اندر قیامت نو رب دیاں جنتاں دے مہمان بن جان گے. حضرات آؤ اللہ پاک کوئی انج دے اعمال کرن دی توفیق دے کہ جن دے نہ رب راضی ہو جائے تے اللہ پاک جنت دا داخلہ عطا کر دے. توجہ ہے. ایک دن نبی پاک مسجد چو نماز پڑھ کے باہر نکلے. آپ نے درخت دی ٹینی پھڑ کے ہلائی سارے پتے زمین تے آ کے ڈگے. آقا فرماندے نے صحابیو جڑا بندہ نماز با جماعت پڑھ کے فارغ ہو کے انج باہر نکلدا ہے خدا دی قسم جویں درخت دے پتے زمین تے ڈگے نے نماز پڑھن والے دے سارے گناہ زمین تے گر جاندے نے. درخت دی ٹینی نو ہلاؤ تے پتے زمین تے ڈگے. آقا فرماندے نے نماز پڑھن والے دے گناہ زمین تے انج گر جاندے نے. آقا فرماندے نے جڑا فجر نہیں پڑھدا عشاء دی نماز نہیں پڑھدا او بندہ منافق ہے. علماء بیٹھے نے ذرا انہوں نے پوچھیا جے خدا دی قسم صحیح حدیث جڑا فجر تے عشاء نہ پڑھے او کون ہے تے جڑا پنجے نہ پڑھے او حاجی ثناء اللہ ہے. بول دے جڑا پنجے نہ پڑھے او منافقاں دا پیو ہی ہوئے گا. کٹ تے نہیں تایا انجی تایا مڑ جا سر تے لا دے انجی گئی. جڑا دو نہ پڑھے منافق تے جڑا پانچ نہ پڑھے وہ کون ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ فجر دی نماز نہیں پڑھدا خدا دی قسم دے کناں دے اندر شیطان پیشاب کردا ہے. یہ صحیح البخاری دے صحیح البخاری جڑا فجر نہ پڑھے شیطان دے کناں دے اندر پیشاب کردا ہے. ایتھے کئی مرد کئی عورتاں دن چڑھے تک ادھی رات تک نیٹ دا غلط استعمال کر دے رہے فلماں ڈرامے تے سویرے دن چڑھے تک سارے ستے رہے. شیطان پاویں کناں پیشاب کر کر کے تھک گیا ہوئے اجے بھی فجر نہیں پڑھ دے. انا للہ و انا الیہ راجعون. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ فجر نہیں پڑھدا سستی کاہلی بے برکتی دے نال انہیں صبح دا آغاز کیتا ہے. تے جڑا فجر دی نماز پڑھ لیندا ہے خدا دی قسم انہیں اللہ پاک دی رحمت برکات دے نال صبح دا بڑا با برکت آغاز کیتا ہے. انشاءاللہ پڑھو گے اگے بھی تسی پڑھ دیو تے جڑیاں کمیاں کوتاہیاں نے رب دور کرے. پنجے پڑھو گے انشاءاللہ تے ساڈیاں بیبیاں بھੈਣਾں ماواں نو بھی اللہ پاک 5 وقت نماز پڑھن دی توفیق دے. آمین کہو. تے جے امی بے نماز ہے تے تیاں تہجد گزار ہون گیاں دسو مینوں اور جویں دی کوکو اونج دے کوکو دے بچے یہ گلاں تسی کردے ہو نا بابے سیانے گلاں بندیاں کول میں گلاں سنی لیندے نے جویں دی کوکو اوویں کوکو دے بچے. جے امی بے نماز ہے تے تی تہجد پڑھے گی. بولو ماواں نوں چاہیے وہ نماز دی پابندی کرن. خدا دی قسم امی نو ویکھ کے بیٹیاں بھی نماز دی پابند ہو جان گی. تے جی ابا جی بھی نماز پڑھن تے پتر بھی ہولی ہولی انگلی لا کے بچیاں نو مسجد لے آئے تے عادت پہ جائے گی. جے ابا نیانیاں سامنے حقہ پیوے جوا کھیلے شراباں پیوے اللہ پاک دیاں نافرمانیاں ایسے خطرناک کبیرہ گناہ اولاد دے سامنے ابا کری جائے تے پھر اولاد تو کی امید رکھ دے دسو میں. خدا را خود بھی جہنم تو بچو اپنے بچیاں نو بچاؤ. اللہ کرے رب العالمین سانو ساڈی اولاد نو پکا سچا نمازی بنائے. اچھی آمین کو. میں گزارش کر رہا ہوں قرآن پتہ کی اند ہے فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ
ان اللہ خبیر بما تعملون۔ ایمان والے رب العالمین نے فرمایا ایمان والے ہو اللہ پاک کو ڈر جاؤ، اللہ پاک دا ڈر خوف دل اندر پیدا کرو۔ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَّا قَدَّمَتْ لِغَدٍ، سارے غور کرو فکر کرو، 28واں پارہ، سارے غور و فکر کرو، کل قیامت میں اللہ پاک دی عدالت اندر پیش ہونا ہے، اوتھے پوچھیا جائے گا، حساب و کتاب ہوئے گا، اس دن دی تیاری کر لو، اللہ پاک کو ڈر جاؤ۔ حضرت ابو ہریرہ آنکھوں رسی اللہ، بولو رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر دا صحابی ہے، 5374 حدیثاں دا راوی، امام المحدثین کے اجند ہے، رضی اللہ تعالیٰ عنہ آخری ویلہ ہے، زندگی اور موت دی کشمکش اندر رو رہے نے، آنسو بہا رہے نے۔ کسے پوچھے ابو ہریرہ کیوں روئی جاندے ہو، کی گلے رون دی وجہ کی ہے؟ ابو ہریرہ رو کے بیان کر دینے، بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقی۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روندیاں روندیاں قرآن پڑھ کے آندے نے، لوگوں اے زندگی عارضی، دنیا فانی، بقا رہنے والی آخرت دی زندگی ہے، موت دے بعد آخرت دا سفر بڑا لمبا، قبر حشر دے پروسیزر بڑے اوکھے نے۔ امام میں کائنات دا پیارا صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ رو کے آندے نے، آخرت دا سفر بڑا لمبا ہے، میرے کل نیکیاں والا ساتھ تھوڑا ہے، انجام رب دی عدالت اندر انجام پتہ نہیں کی بنے گا، اس واسطے اللہ پاک دے ڈر تو روئی جانا وا۔ یہ لوگ نے جنہاں نو جنت دے ٹکٹ ملے نے، خدا دی قسم دل اندر خوف ویکھ لے، سوچ ویکھ لے تے فکر ویکھ لے۔ قرآن اندر وَلْتَنْظُرْ نَفْسٌ مَّا قَدَّمَتْ لِغَدٍ، حضرات اس دن دی تیاری کرو جس دن پوچھیا جانا ہے، جس دن حساب و کتاب ہونا ہے، رائی رائی دا حساب۔ خدا دی قسم میں تے تساں تنہائیاں دے اندر کی کرتے رہے، سب کچھ اللہ پاک دی عدالت اندر آ جائے گا۔ حضرات اجتماعی طور تے 11 سجنہ دے اندر بیٹھ کے جو اللہ پاک دیاں نافرمانیاں کردے رہے، وہ گناہ بھی ہوتے حضرات جمع ہو جان گے، تے جڑے ابا جی تو بڑے برا تو امی تو چھپ چھپ کی اسی گناہ کر دے رہے، اللہ پاک دیاں نافرمانیاں تنہائیاں دے اندر رب نو ناراض کر دے رہے، حضرات او بھی گناہ اوتے سامنے ہونگے۔ اس دن دی فکر کرو تی اللہ پاک کو ڈر جاؤ۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، آخرت دا سفر بڑا لمبا ہے، حساب و کتاب بڑا اوکھا، نیکیاں تھوڑیاں نے پتہ نہیں کی بنے گا۔ مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ شیخ القرآن بابا جی تھے، بڑی پیاری گل سمجھا گئے نے، وہ ایتھوں نظر بچا کے تر چلیے، اگے سفر بڑا لمبے رائے، میرے ویر مسافر سوچ ذرا، اس جگ وچ اکوئی پھیرا ہے، اور بچے روندے اپنیاں ماواں نو، ماواں دیاں ٹھنڈیاں چھاواں نو نہیں رہنا محل میناراں نے، میرے ویر مسافر سوچ ذرا، اس جگ وچ اکوئی پھیرا ہے، اتھوں کلے ہو گئے جوڑے نی، کئیاں ماپیاں نے مکھ موڑے نی، کئیاں پتر ہتھی توڑے نی، اے اجڑے آندا
مسافر سوچ ذرا اس جگ وچ کوئی پھر آئے قبراں دے ٹھیر اچھیرے نے دس تھلے بس دے کیڑے نے کچھ تیرے نے کچھ میرے نے اے دو جگداں بسیرائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ وچ کوئی پھر آئے قرآن دیا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ خوف خدا اللہ پاک دا ڈر بہت بڑی عظیم نعمت اور بہت بڑی عظیم دولت ہے۔ صحیح البخاری دی روایت سنے ہیں حضرت عبد الرحمن بن عوف آکھو رضی اللہ اجے سارے نہیں بولے ذرا کہہ دیو رضی اللہ تعالیٰ نو عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ نو نبی پاک دے صحابی نے سارا دن دا روزہ رکھے ہیں ادھر میری طرف ایکھیا جے گل سنے ہیں جے سارا دن دا عبد الرحمن بن عوف نے روزہ رکھیا ہویا شام افطاری دا ٹائم ہے افطاری دا ٹائم ہے سنو ذرا دھیان دے نال حضرات مختلف کھانے کئی طرح دیاں ڈشاں سامنے پئی ہویاں نے عبد الرحمن بن عوف دی نظر پئی کئی طرح دے کھانے مختلف ڈشاں نظر آئیاں خدا دی قسم ادھر اذان دا ٹائم ہون والا افطاری دا ٹائم ہے کئی طرح دیاں ڈشاں تے کھانے ویندیاں عبد الرحمن بن عوف دیاں اکھاں چوں آنسو جاری ہو پے زارو قطار رون لگ پے گل سنو میری طرف دیکھو زارو قطار رون لگ پے ساتھی آندے نے عبد الرحمن کی گل کیوں روئی جاندے ہو کی بجائے آنسو کیوں بہائی جاندے ہو عبد الرحمن بن عوف رو کے آندے نے ساتھیو مینوں اللہ پاک دا ڈر آوندا ہے رب دا ڈر آ رہے ہیں کتے اللہ پاک دنیا اندر بہتا مال تے رزق دے کے اللہ پاک آزمائی نہ رہا ہوئے دنیا اندر بہتیاں دولتاں دے کے آخرت نو اللہ پاک کتے حصہ ہی نہ ختم کر دے وے اے مختلف کھانے مختلف ڈشاں اے مختلف کھانے وے کے عبد الرحمن فرماندے نے مینوں جنگ احد یاد آ گئی ہے صحیح البخاری دے جنگ احد دا منظر یاد آ گیا ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے 70 جانثار شہید ہو گئے جنگ احد اندر نبی پاک دے کتنے صحابی شہید ہوئے نے بولو 70 صحابی شہید ہوئے نے انہاں 17 چوں حضرات دو لاشاں پئیاں ہوئیاں نے ایک عبد الرحمن بن ایک حضرت مصعب بن عمیر تے ایک امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دونوں لاشاں لی کفن دا کپڑا تھڑ گیا ہے اے منظر یاد کر کے آج افطاری دا ٹائم ہے کھانے دا ٹائم ہے عبد الرحمن بن عوف زارو قطار روئی جاندے نے اے سنو ذرا دھیان نال نبی پاک دے صحابہ 70 جانثار شہید ہوئے میرے آقا فرماندے نے لاشاں دا معائنہ ہوئے ہیں میرے پاک پیغمبر اپنے چچا امیر حمزہ دی لاش دے کول ہے میری طرف دیکھو گل سنو چچا دی لاش دے کول آئے ویندے کی نے چچا امیر حمزہ دے پیراں دیاں انگلاں کٹ دتیاں گئیاں نے ہتھاں دیاں انگلاں کٹ دتیاں گئیاں نے امیر حمزہ دا سینہ چیر کے کلیجہ کٹ لیا جاندے ہونٹ کٹ دتے جاندے نے دند توڑ دتے جاندے نے زبان کٹ دتی جاندی ہے اے نک بھی کٹ دتا گیا ہے نیزے دیاں انیاں مار مار کے امیر حمزہ دیاں اکھاں
اکھاں کڈ لیاں گئیاں نے، سر دی کھوپڑی علیحدہ کر دیتی گئی ہے۔ میرے مرشد پاک دے چچا امیر حمزہ نو شہید کر کے لاش دا موسلا کر دیتا جاندا ہے، لاش نو بگاڑ دیتا جاندا ہے۔ حضرت امیر حمزہ دی کٹی پٹی لاش ویکھی جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولوں اے گل برداشت نہیں ہوئی۔ میرے پاک پیغمبر لڑکھڑا گئے، آپ زمین تے بہ جاندے نے۔ اڈا کواٹر نہ تعلق رکھنے والوں، شہید چوک اندر آنے والوں گل سنے آنگے، نبی پاک روئی جاندے نے، زارو قطار رو رہے نے۔ صحابہ دے سونے ہو کی گلے، کیوں روندے پہ ہو، وجہ کیے، حوصلہ کرو۔ تے میرے آقا رو کے فرما دینے صحابیو، اے میرے او پروانے ہو، کیا تساں جان دے ہو امیر حمزہ دے نال میرے کتنے رشتے سن؟ صحابہ دینے سونے ہو، تساں آپ ہی فرما دے ہو۔ تے میرے آقا دی اکھاں جزارو قطاراں سو جاری نے۔ نبی پاک فرما دینے ایک نہیں، امیر حمزہ نال میرے کئی رشتے۔ پہلا رشتہ نبی پاک فرما دینے صحابیو، جس دائی دا میں دودھ پیتا اسے دائی دا میرے چچا امیر حمزہ نے دودھ پیتا۔ اے میرے دودھ دا رضائی پرا لگدا سی، بولو کی لگدا ہے؟ دودھ دا رضائی بھائی لگدا سی۔ اے پہلا رشتہ۔ میرے آقا روندیاں گل فرما رہے نے۔ دوجی بات آقا فرما دے نے امیر حمزہ میرے بچپن دا لنگوٹیا یار سی، میرے بچپن دا دوست تے ساتھی سی۔ تیجے نمبر تے آقا فرما دے نے امیر حمزہ میرا سکا چاچا سی۔ چوتھے نمبر تے امیر حمزہ میرا صحابی سی۔ پانچویں نمبر تے نبی پاک فرماندے نے صحابیو، اجے میں پیدا نہیں ہویا میرا باپ عبداللہ پہلے ہی فوت ہو جاندا ہے۔ آقا فرماندے نے صحابیو، میں اپنے ابو عبداللہ دا چہرہ نہیں ہو بیکھیا، اپنے ابو دا چہرہ نہیں بیکھیا۔ نبی پاک فرماندے نے جدوں مینوں اپنے ابو عبداللہ دی یاد آؤندی، میں اپنے چچا امیر حمزہ دا چہرہ ویکھ کے کلیجے ٹھنڈ پا لیا کرتا۔ نبی پاک فرماندے نے صحابیو، اے میرا چاچا ہی نہیں میرے ابو دی منند سی، میرے باپ جیسا سی، دشمنہ بیریاں میرے ابو جیسے چچا نو شہید کر کے لاش نو بگاڑ دیتا ہے، لاش دا موسلا کر دیتا ہے۔ نبی پاک فرماندے نے پانچواں رشتہ میرے چچا نال اے میرے ابو جیسا سی۔ خدا دی قسم شہین چوک نہ تعلق رکھنے والوں، سجے کھبے آنے والوں، چاچے باپ دی منند ہوندے نے۔ اے میرے پاک پیغمبر دی تعلیمات جے چاچے باپ دی طرح ہوندے نے۔ آج میرے آقا رو رہے نے، فرماندے نے جدوں مینوں ابو دی یاد آؤندی، کیونکہ میں اپنے ابو دا تے چہرہ ہی نہیں ویکھیا۔ 5-6 سال دی عمر میری امی آمنہ بھی فوت ہو گئی، دادے نے پالیا۔ 8 سال دی عمر دادا جی بھی فوت ہو گئے۔ آقا فرماندے نے صحابیو، جدوں باپ عبداللہ دی یاد آؤندی، میں چاچے دا چہرہ ویکھ کے سینے ٹھنڈ پایا کردا۔ دشمناں نے ویریاں نے میرے چچا نو شہید کر کے لاش دا موسلا کر دیتا ہے، کٹے پھٹے آزاد لاش نو ویکھ کے جگاں دے پیر رو رہے نے۔ آقا دی اکھاں چوں زارو قطاراں سو جاری نے۔ میں دعا کرنا اج جنہاں دے ابو بیمار نے، زندہ نے، رب تندرستی بھی دے وے، اللہ پاک اپنے ماں باپ دی خدمت دی توفیق دے، آمین کو۔ یا اللہ جن دے ابو فوت ہو گیا ہے، جنہاں دے باپ تر گئے نے، آخرت دیاں منزلہ آسان کر دے، آمین کہو آمین۔ ایتھے ذرا 2-3 جملے سن لو تے گل لگے توڑی ہے۔ آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں، آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں، اتھرو
نکلن ویک راواں باپ دیاں اتھرو نکلن ویک راواں باپ دیاں اپنی ہستی اپنی آنو بیچ دیندا بچیاں لئیو اپنی جان بھی بیچ دیندا بچیاں دے نال چل دیاں ساواں بچیاں دے نال چل دیاں ساواں باپ دیاں اتھرو نکلن ویک راواں باپ دیاں اتھرو نکلن ویک راواں باپ دیاں غصے وچ بھی باپ محبت کردا غصے وچ بھی باپ محبت کردا تپاں بارش پالے سب کچھ جردا سنگنے رخ دے وانگو چھاواں کاٹے رخ دے وانگو چھاواں باپ دیاں اتھرو نکلن ویک راواں باپ دیاں آؤندیاں چہتے جدوں وفاواں باپ دیاں اتھرو نکلن ویک راواں باپ دیاں باپ کدی بھی ہمت ٹوٹن دیندا نہیں باپ کدی بھی ہمت ٹوٹن دیندا نہیں رہندا سر تے او کدی بھی ڈگن دیندا نہیں کنڈ نہیں لگن دیندیاں باواں کنڈ نہیں لگن دیندیاں باواں باپ دیاں کنڈ نہیں لگن دیندیاں باواں باپ دیاں اتھرو نکلن ویک راواں باپ دیاں آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں اتھرو نکلن ویک راواں باپ دیاں میں عرض کرنا چاہنا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے جانثار شہید آقا فرماندے نے کفنوں دفن دا انتظام کرو ہن گل سنیا جے حضرات لاشاں نو کفن دیندیاں دو لاشاں بچ گئیاں ایک لاش نبی پاک دے چچا امیر حمزہ دی لاش ہے دوجی لاش نبی پاک دے صحابی حضرت مصعب بن عمیر دی رضی اللہ تعالی عنہما دو کٹے پٹے لاشے پہنے تے کفن واسطے کپڑا مک گیا ہے شہین چوک نہ تعلق رکھنے والوں میں جڑی گل سمجھانا چاہنا کفن واسطے کپڑا مک گیا دو چھوٹیاں چھوٹیاں چادر میسر آئیاں صحابہ ان لاشاں دے چہریاں تے کپڑا دیندے نے پیر ننگے ہو جاندے نے پیراں تے کپڑا دیندے نے سر ننگا ہو جاندے ایک گل نبی پاک نو دسی گی سونے ہو کفن واسطے کپڑا مک گیا ہے تے جگاں دے پیر نے گل سنی تے زارو قطار آقا دی اکھاں چوں آنسو ڈول پہ رکت امیز منظر صحابہ فرماندے نے ایک چچا دے جدائی دا صدمہ چچا دی کٹی پھٹی لاش پئی دوسرا اے صدمہ کہ لاش واسطے کفن واسطے کپڑا ہی کوئی نہیں چھوٹے چھوٹے دو کپڑے نے میرے آقا فرماندے نے صحابیو انج کرو سر دے اوپر کفن والا کپڑا دے دیو پیراں تے گھاہ تے گھاہ
پٹ کے سٹ دیتا جاندا ہے۔ انجی جنازہ پڑھ کے احد میدان اندر دفن کر دیتے گئے نے صحابہ۔ اے گل سنیا جے، حضرت عبد الرحمن بن عوف طرح طرح دے کھانے، کئی طرح دیاں ڈشاں کھانے ویکھ کے اے گل یاد کر کے رو پے، آندے نے ساتھیو ایک وقت سی ساڈے کولوں شہداء نو دفن کرن لئی کفن واسطے کپڑا نہیں سی لبدا، اج طرح طرح دے کھانے، اج کئی ڈشاں نے، مینوں ڈر آوندا ہے کتے رب دنیا اندر بہتا مال دے کے اللہ پاک آزمائی نہ رہا ہوئے، دنیا اندر بہتیاں دولتاں دے کے اللہ پاک کتے آخرت نو حصہ ہی ختم نہ کر دے وے، مینوں ڈر آوندا ہے۔ عبد الرحمن بخاری اندر لکھے ہے، فرماندے نے مینوں ڈر لگ رہا ہے قیامت نو کی بنے گا، روندے روندے انجی اٹھ کے چلے گئے، کھانا کھان دی توفیق نہ رہی۔ میں عرض کر رہا ہوں وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ، اس دن دی تیاری کرو جس دن پوچھیا جانا ہے، حساب و کتاب ہونا ہے، اللہ پاک کو ڈر جاؤ، آخرت دی تیاری کرو۔ جے اجے بھی گل سمجھ نہیں آئی ایک اور روایت سنا دینا، جمعہ دا دن نے حضرت عبداللہ بن عمر بن عاص کو رضی اللہ تعالی عنہما، پتر بھی نبی پاک دا صحابی ہے تے باپ بھی نبی پاک دا صحابی ہے، رضی اللہ تعالی عنہما۔ عبداللہ بیان کر دینے جگاں دے پیر دے صحابی ابو بکر صدیق کو رضی اللہ تعالیٰ نو امیر المومنین نے حضرت ابو بکر دے دور دی گل جے، رضی اللہ تعالیٰ نو حضرت ابو بکر صدیق خطبہ دے رہے نے، جمعہ پڑھاندیاں اعلان کر دیتا دوران خطبہ، لوگو کل ہفتے دا دن نے، میں غرباء دے اندر اونٹ صدقے دے اونٹ تقسیم کرانگا، کل غریباں ماڑیاں دے اندر غریباں دے اندر صدقے دے اونٹ تقسیم کرانگا۔ حضرت ابو بکر فرماندے نے کوئی بندہ اونٹاں والے باڑے دے اندر میری اجازت دے بغیر داخل نہ ہوئے، میں جنوں اجازت دیاں اوہی اونٹاں والے باڑے اندر آئے، دوجا کوئی بندہ نہ آئے۔ اے جمعے دے اندر اعلان کر دیتا، حضرات دن چڑھ گئے، ہفتے دا دن نے، ہن حضرت عمر بن خطاب کو رضی اللہ تعالیٰ نو، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو اونٹاں والے باڑے اندر داخل ہوئے نے تاکہ غربا مساکین اندر صدقے دی اونٹ تقسیم کیتے جان۔ حضرات اونٹاں والے باڑے اندر داخل ہو گئے، اونٹاں دی تقسیم دا سلسلہ جاری کر دینے، ایک بی بی منظر بیندی پئی ہے، اپنے خامد نو بلا کے آندی ہے وے اللہ والیا اساں غریباں ماڑیاں، اے لے رسی تے مہار پکڑ لے، بیوی نے اپنے خامد نو رسی دیتی ہے، اے مہار بھڑ لے، جا تو بھی حضرت ابو بکر صدیق امیر المومنین رضی اللہ تعالیٰ نو کل چلا جا، ہو سکتا ہے کوئی اللہ مہربانی کر دے سانو بھی کوئی ایک ادھا اونٹ مل جائے۔ اے بیوی نے اپنے خاوند نو مہار دیتی، امی کسے نو رب بہتا کسے نو تھوڑا دیندے، دین والا کون ہے؟ ایک کی باپ دے دو بیٹے نے، ایک پنڈ دا چودھری ہے تے دوجے کرے ڈنگ دا آٹا کوئی نہیں، مرسیاں دا مالک کون ہے؟ ایک دے کرے مرغے تے چرگے، دوجے واسطے دال روٹی بھی کوئی نہیں، نہ ساری دنیا کو جیے نہ ساری دنیا سونی ہے، پیا بندہ پاویں کچھ کرے جو ہونی ہے سو ہونی ہے، پنڈ دکھان دی سر تے جا جس ٹونی ہے اس ٹونی ہے اکو بل انگوران دی، کچھ گھٹے نے کچھ مٹھے نے، واہ مولا تو اپنی قدرتان دے کیا پیارے نقشے کٹے نے، ہاتھ لایا میلے ہندے کئی دوے نال بہتے کالے نے، کئی مارے ہوئے نصیباں دے کئی بہتے کرما والے نے، کتے غم تو چھٹی ملدی نہیں، کئی خوشیاں وچ اٹے نے،
مولا تو اپنی قدرتاں دے کیا پیارے نقشے کٹے نے کتے سونا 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 ہے کتے کنا وچ پانو والے نہیں وہ کتے لسی پین نو لبدی نہیں کئیاں کتے دودھی پالے نے کتے رکشے جوگے پیسے نہیں کئی چڑھ جہازی اڈے نے وہ کتے اگلے ڈنگ دی جڑدی نہیں کتے اگلے ڈنگ دی جڑدی نہیں کئی دیندے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا پیارے نقشے کٹے نے کسے نو بہتا کسے نو تھوڑا دین والا کون ہے بولو اللہ اے ماڑے گھر نہ تعلق رکھن والی ایک اللہ والی بی بی اپنے خامد نو آندی ہے غریباں ماڑے اے رسی لے جا مہار لے جا تے چلا جا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو غربا دے اندر اونٹ تقسیم کر رہے نے چلا جا ہو سکتا کوئی سانو بھی اونٹ مل جائے گل سنیا جے اس میاں صاحب نے مرد نے رسی مہار پھڑی ہے مہار پکڑ کے اونٹاں والے باڑے دے اندر داخل ہو جاندہ ہے اگے اگے حضرت ابو بکر اونٹاں دی تقسیم کر رہے نے پیچھے پیچھے رسی لے کے اونٹ لین واسطے اونٹ لین دی غرض نال رسی مہار پھڑی ہے تے پیچھے پیچھے تریا پھردا حضرت ابو بکر صدیق دی نظر پہن گئی ابو بکر فرماندے نے بھی تو کیویں آیا ہے میں تو انہوں منع کیتا سی کوئی بندہ میری اجازت دے بغیر اونٹاں والے باڑے اندر نہ آئے تو منع کرن دے باوجود پھر آ گئے انہیں رسی پھڑی ہے حضرت ابو بکر نے رسی اندے ہاتھ چوں پھڑ لی رسی پکڑ کے ایک دو رسیاں دی کانڈ تے ماریاں امیر المومنین ابو بکر نے ایک دو رسی دی کمر تے کانڈ تے ماریاں فرمایا نکل جا چلا جا اونٹاں والے باڑے چوں باہر نکل جا میں تو انہوں منع کیتا ہے پھر بھی تو آ گیا ہے کیوں میں نو پریشان کر رہے ہیں غصے اندر نالے نو بال چڑک دیتا ہے ایک دو رسیاں دی کانڈ تے ماریاں وہ بندہ شرمندہ ہو کے اونٹاں والے باڑے جو باہر نکل کے واپسی چلا جاندہ ہے تھوڑی دیر گزری واہ نبی دیو یارو میں تو اڈی عظمت تو صدقے جاواں کیسا ایمان ہے قرآن آندہ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فقط دیتا دو لوگو ہدایت چاندے ہو کامیابی چاندے ہو صراط مستقیم چاندے ہو انجدہ ایمان لے آؤ جویں نبی پاک دے صحابہ ایمان لے آئے تھوڑی دیر گزری ابو بکر دے دل نو پریشانی لگ گئی ہائے اللہ میرا کی بڑھے گا میں ایک بندے نو چڑک بیٹھا رسیوں دی کانڈ تے مار بیٹھا جے قیامت نو نے رب دی عدالت اندر مطالبہ کر لے آتے میں جواب کی دیوانگا وَلْتَنْصُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ او بہنا دیا وراستہ کھانے والو بہنا دا حق دبانے والو اور ویران دا حق دبانے والو بننے چھانگ چھانگ کے زمینہ بدانے والو دو نمبریاں تے ٹھگی تے توکا فرار کرنے والو اور سودی کاروبار تے رشوتاں دبن والے ہو وَلْتَنْصُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لگا دل کی بڑھے گا اس دل جے رب نے پوچھ لیا کیا جواب دے گا خدا دی قسم ویکھ لے ابو بکر اے او لوگ نے جڑے جنتی نے جنت دے ٹکٹ ملے نے ابو بکر رو کے آندے نے غلامو ساتھیو رب دا واسطہ اس بندے نو جلدی لب کے لے آؤ انہوں میں راضی کرنا چاہنا میں نو ڈر لگ رہا ہے جی انہیں رب دی عدالت اندر مقدمہ درج کر دیتا تے میں ابو بکر دا مددگار اٹھے کون ہوئے گا اس بندے نو لبیا جاندہ ہے لب کے لے آندہ جاندہ ہے حضرت ابو بکر صدیق کہندے نے اللہ والے ہمیں نو معاف کر دے بدلہ لینا ہی تے بدلہ لے اس تک کہ کوئی مطالبہ کرنا ہی مطالبہ کر لے یہ تھے کر لے قیامت والے دن رب دی عدالت اندر مطالبہ نہ کری او تھے حساب بڑا اکھائے عمر بن خطاب اگے بڑھ کے آگئے رسی اللہ تعالیٰ نو عمر فرمان دے
امیر المومنین بھلا اس بندے دی کیا جرت ہے تواڈے اگے مطالبہ کرے؟ اے کون ہوندا ہے تواڈے نال مطالبہ کرنے والا؟ امیر المومنین تساں پریشان نہ ہو، تسی امیر المومنین ہو، کی ہویا جے ایک دو رسیاں مار لیاں؟ ابو بکر رو کے آندے نے نا عمر مینوں اس بندے نو راضی کر لین دیو، عمر رک جا مینوں نہ روکی، اگر رب دے عدالت اندر قیامت والے دن نے مطالبہ کر لیا اوتھے میں میرا مددگار کون ہوئے گا؟ ایتھے نو مطالبہ کرن دے بدلہ لین دے۔ حضرات امیر المومنین حضرت ابو بکر فرماندے نے عمر میں اس بندے نو راضی کرنا چاہنا۔ عمر نے جدوں قیامت دا نام سنے حضرت عمر بھی ایک مرتبہ پریشان ہو جاندے نے، فرمایا امیر المومنین تواڈی گل ٹھیک ہے نو راضی کر لو جویں کیتا جاندا جے۔ حضرت ابو بکر فرماندے نے ساتھیو ایک اونٹ کجاوے سمیت لے کے آؤ، ایک اونٹ لے آندا جاندا ہے کجاوے سمیت۔ حضرت ابو بکر فرماندے نے ایک خوبصورت چادر لے آؤ، جھالر والی حدیث اندر ہوندا ہے جھالر لگی ہے بڑی خوبصورت چادر ہے 5 دینار۔ حضرت ابو بکر فرماندے نے ویرا اے 5 دینار بھی للے اے چادر بھی للے، اونٹ دی مہار بڑھائی اے بھی لے جا تے رب دا واسطہ ہی میرے تے راضی ہو جا، جے اجے بھی راضی نہیں ہویا تے میں بدلہ دینوں تیار ہاں۔ قیامت نو رب دی عدالت اندر اوتھے مطالبہ نہ کری وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ۔ اے آدمی آندا امیر المومنین میں راضی ہاں، رب دا واسطہ تسی پریشان نہ ہو۔ جب تک وہ راضی نہیں ہویا عمر ترلے حضرت ابو بکر ترلے کر دے رہے نے امیاں اسی ایک دن اندر کنیاں زیادتی کرنے رشتہ داراں نال برادری نال یاراں دوستاں نال بہن بھائیاں نال ساڈی سکی ماں جمی بہن ساڈے بوئے تے آئے اسی انہوں روا کے حضرات انہوں مندہ بول دے ہیں روا کے کروں دوڑا دینے ہیں۔ خدارا اے نبی پاک دے او ساتھی نے جنہوں آخر دی فکر لگی ہے، ایک میرے آقا دا صحابی دنیا تو جا رہے ہیں اپنے بیٹیاں نو آندہ پترو فلا اونٹ دی رسی کھول کے ذرا میرے کو لے آؤ۔ اونٹ دی رسی کھول کے لے آندہ گیا، اونٹ دا نام دمون رکھے ہے، کی نام ہے؟ دمون۔ صحابی آندہ اوے دمون اوے اونٹ رب دا واسطہ ہی جانے انجانے اندر کوئی میرے کو غلطی ہو گئی تے معاف کر دی ہون رب دے حوالے میں جا رہے ہاں جے کوئی تیرے نصیحتی کر بیٹھا تے معاف کر دے ہوئی۔ صحابی اپنے اونٹ دمون نو آندے نے فرمایا دمون میں جان بوجھ کے کدے تیرے نال کوئی زیادتی نہیں کی تھی، تینوں ٹائم تے پانی دیتا ہے ٹائم تے پٹھے چارے پائے نے، تیری حیثیت نال ود تیرے اوپر سامان بوجھ نہیں لدیا، جے پھر بھی کوئی غلطی ہو گئی ہے جانے انجانے اندر معاف کر دے۔ جدو کوئی بندہ میرے کو اونٹ منگن آیا ہے انہوں میں دسیا میرے اونٹ نو پانی پلانا ہے پٹھے پانے نے بوجھ زیادہ نہیں لدنا، میں تیرا بڑا خیال کیتا ہے۔ اے دمون پھر بھی جے کوئی غلطی ہو گئی ہے تے رب دا واسطہ معاف کر دے۔ امیاں جنہاں نو آخرت دی فکر ہے خدا دی قسم و جانوراں کولوں معافیاں منگے، تو سکے پرا کل معافی منگنا گوارا نہیں کردا، بہن نو معاف کر کے یا معافی کر کے سلو کرنی گوارا نہیں کردا۔ اج دیاں نکمیاں اولاداں اپنے ابا جی کل معافی امی کل معافی منگ کے راضی نہیں کردے۔ خدا دی قسم جنہاں نو آخر دی فکر ہے اونٹاں کل معافی منگے نے۔ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ، جڑے شرارتاں کر دے اپنی من مرضیاں کر دے شیطان نو راضی کرن والے نے دن رات رب دیاں نافرمانیاں کر دے نے، انہاں لی میرا آخری پیغام جے سن لو، مٹیاں دے دھلے جدوں میرا ساڈا ہونا ہے، کنے یاد کرنا تے کنے سانو رونا مٹیاں دے دھلے جس دن تو اگلے
جاویں گا جس دن تو اگلے جہان وال جاویں گا میچ لیں گے اکھیاں تے چٹا جوڑا پاویں گا تیرے کسے لگ دینے کول نہ کھلونا کنے یاد کرنا تے کنے سانو رونا مٹیاں دے دھلے اے جڑے سفید داڑیاں والے میرے بابے بیٹھے خدا دی قسم نہ بابیاں نو رب دا واسطہ دے کے پوچھو بابا جی سانو دسو تواڈے آبا و اجداد دیاں قبراں کتھے نے اکثر بابے رو رو کہن گے مولانا اسی اپنے آبا و اجداد دیاں قبراں دے نشان بھول چکے قبراں دے نشان مٹ گئے نشان بھول گئے سانو یاد ہی نہیں او شہین چوک نہ تعلق رکھنے والو ایک وقت آنا ہے میں دنیا تو تر جانا ہے وقت آنا ہے تساں بھی تر جانا ہے خدا دی قسم آہستہ آہستہ ساڈیاں قبراں دے نشانات بھی مٹ جان گے قبراں دے نشان بھی ختم ہو جان گے قبراں کی کہندیاں نے گل سنو پیغام نوٹ کرے آجے قبراں کہہ رہی ہیں اساں وی نہیں رہنا سدا قبراں کہندیاں اساں وی نہیں رہنا سدا قبراں کہندیاں مٹی دیاں ڈھیریاں وی سدا نہیں رہندیاں قبر والی صدا کنے مٹیاں نو ڈھونا قبر والی صدا کنے مٹیاں نو ڈھونا کنے یاد کرنا تے کنے سانو رونا مٹیاں دے دھلے ومن توفیتہ منا فتوفہ علی الایمان آمین کو حضرات اللہ کرے رب العالمین میری تواڈی حاضری قبول کر محترم یاسر بھائی بڑی محبت کردے نے محترم بھائی خالد قاری محمد خالد شہزاد صاحب حفظہ اللہ تعالی جدو دوبارہ حکم کرنگے گھنٹے نال ٹائم اتے ہو گیا ہے پھر میں حاضر ہو جاؤں گا آخرت دی تیاری واسطے انشاءاللہ میری تواڈی ملاقات پھر ہو جائے گی ہن میں ایک گزارش کرنی ہے میں محترم خالد صاحب کو پوچھ رہا سا کوئی بعد وچ چندے دی اپیل کردا وہ فرما رہے سے نہیں چندے دی اپیل نہیں کرنی یہ سارے اہل علاقے دوست نے انشاءاللہ آپے اللہ پاک انہاں دے دل وچ گل پا دے گا تے آپے میرے نال تعاون کرنگے جگہ دی بھی ضرورت ہے کوئی اللہ وال دعا کرو اللہ پاک کو شباب لا دے اللہ پاک مسجد واسطے جگہ دے دے تے جدو اللہ پاک جگہ دے دے گا انشاءاللہ پھر مسجد تعمیراتی کم واسطے بھی اللہ پاک سبب لا دے گا آمین کو فرما رہے سن یہ مناسب نہیں لوگ پریشان ہونگے بھی جلسہ درس رکھ لیندے نے پھر چندہ مانگ لیندے نے کیونکہ لوگ ناراض ہو جاندے نے تے میرا خیال ہے میں کہہ دیں وہ کہہ رہے سن نہیں تسی اپیل نہیں کرنی اپنے طور تے آپ پہ کوئی لوگ میرے نہ تعاون کرنگے تے انشاءاللہ حضرات محترم شریف آدمی ہے تے میں جدو اتھے آیا تو میں پتہ لگے میرا بیلی ہے بڑا پرانا میں نو پہلے نہیں سی پتا بھی پتہ نہیں کیڑے قاری خالد صاحب نے انہاں دے بڑے بھائی صدیق صاحب 17 چک سارے دوست احباب نے پھر اپنے علاقے دے نے جان پہچان ہے اللہ پاک انہاں کو زیادہ تو زیادہ دین دا کام لے میری دلی دعا ہے اللہ پاک جگہ بھی جیتی دے دے مسجد بھی بن جائے بچے پڑھن گے جمعے نمازاں ہون گیاں خدا دی قسم میرے تواڈے لئی یہ سبنا واسطے نجات دا ذریعہ تے انشاءاللہ اس دینی کام اندر جس طرح دی بھی خدمات قاری خالد صاحب ساڈے کو لینا چاہن میں ہر طرح حاضر ہاں انشاءاللہ